السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعہ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا قائدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد دعا دی قبولیت دی خاطر صلوات پڑھو۔ اللہ اکبر یا رسول اللہ۔ صلی علی محمد و آل محمد دعا ہے خداوند بزرگ و برتر بحق محمد و آل محمد بانیان مجلس دی پھوڑی بچھائی قبول فرما، انہاں دا خرچ اخراجات لنگر تمام نظر نیاز امام حسین دے دربار میں قبول ہو۔ تو جتنے امام حسین علیہ السلام دے عزادار ذکر پاک کی تشریف فرماؤ، اللہ تھوڑی نیک حاجات اپنی بارگاہ میں قبول فرما۔ باب الحوائج شہزادہ علی اصغر دی پاک اماں دی خالی جھولی دا صدقہ جتنے امام حسین دے ماتمی بے اولاد خدا اولاد نرینہ عطا، بالخصوص بھائی محمد عباس نو اللہ ماتمی تے نمازی بیٹا عطا، 6 ماہ دا پتر ہتھاں تے چاہ کے کربلا دے میدان وچ اوہ کھڑا جنوں اکبر دی موت کھا گئی صدقے ہو جاواں، اللہ تیری ہے قبول کرے۔ میں نوکھرا رونا لیا کربلا دے میدان وچ نوکرا چاچا اوہ کھڑا جنوں جوانا دی موت کھا گئی آئی، بھلا ہوئے تیرا۔ میں نوکرا جی صاحب 6 مہینے دے پتر دا شبیر منہ چمیاں تے فرمایا منگ پانی، بانی دی حیثیت نال حاضری ہے، میں بانی آپ کے 45 منٹ نہیں پڑھنا، 5 یا 6 منٹ پڑھنا، ممبر بھائی جان دے حوالے کرنا۔ 3 دفعہ پتر دا منہ چم کے حسین فرمایا منگ پانی، اصغر اکھاں کھولیاں، شبیر دی ہک کاکھی چوں 9 سیڑے ہاں، تے 6 مہینے دا علی بول کیا دے بابا تو نہ رو، میں تیرے نال وعدہ کرداں، میں اکبر بھیرا دے قاتلاں تو پانی انج منگساں جی میں ڈاڈی حق منگیا۔ الحمدللہ شالا اپنے کہے گا میں چلا رہا ہے نوکرا چاچا نوکرا صغیرہ دے بابا تو نہ رو، میں اکبر بھیرا دے قاتلاں تو پانی انج منگساں جی میں ڈاڈی حق منگیا۔ بھلا ہوئے تیرا ایڈی سونی ہے کر کے رومنا لیا 3 دفعہ صغر آکھیا لوگو اے سچی ماں دا سچا پترے، اے ٹھیکا دا کھڑا ہے، میں 3 دیاں دا تساں، میں نو 1 گھٹ پانی دا دیو، بھرا حکم کیتا ہے وہ حکم دے زمانت ہکو وین کرنا ہے۔ 3 دفعہ صغر آکھیا لوگو میں تساں، اصغر دا پانی منگن آئی، گھوڑیاں دیاں گوڑیاں زمین تے لگیاں، فوجیاں دے ہتھوں تلوارہ ڈھائے پئیاں۔ ابن سعد ہرمل دے خیمے آیا، ادھے جلدی کر اس بال نو ایو جیا تیر مار، اے وقت پانی نہ منگے۔ جڑے بزرگ تشریف فرماؤ درجات بلند ہوئن قبلہ نسیم عباس رضوی دے، او فرمائیں دے ان ہرمل حرامی اپنے خیمے آیا، اس اپنے خیمے چوں او تیر چایا جڑا جنگ چ بھج دے ہوئے گھوڑے نو مری دا۔ صدقے ہو جاواں نوکرا اس کو تیر چایا جڑا جنگ چ بھج دے ہوئے گھوڑے نو مریندا، اس تیر کمان چ پایا، وین پیا کرداں تیر کمان چ پایا، اس گوڈی لائی کمان کو چھک دیتی، تیر زمین تے ڈٹھا، وہ تیر کمان چ پایا گوڈی لائی کمان کو چھک دیتی، تیر زمین تے ڈٹھا۔ جدا 4تھی دفعہ اس دا تیر زمین تے ڈٹھا ہے نا، اے عمر ابن سعد نال کھلائی،
اس پیر دی ٹھوکر ماری ادا ہرمل کربلا دے میدان وچ میں تینوں عباس واسطے سڑیا ہائی بال 6 مہینے دے تیر کیوں نہیں مریندا ہرمل دا شرابی تے اصغر دو ڈٹھا ہے تے خیمے والے پاسے نہیں ڈٹھا آدھا جدہ کمان کو چھک دینا خیمے دا لڑ حل ویندہ ہے اللہ جانے دروازے تے مائے یا بہنے آدھی اپنا تیری ویکھ میرا صغیر مرحبا مرحبا اے موجزہ یلیدی دھیدہ نوکرہ تیرا نوکرہ دروازہ خیام تو ماں دھیے اپنا تیری ویکھ میرا صغیری رومنہ لیا 5ویں دفعہ اس تیر کمان اچ پایا اس گوڈی لائی اس کمان کو چھک دیتی یا دروازہ خیام تے ماں کھڑی دیتی ہے بی بی آدھی اصغر میں پہلی ماں جندے داجت پیو تیر کمان رکھیا ہے بی بی آدھی میں جنگ دے فنون جان دیا میں بھی جان دیا جڑا ہرمل نشانہ لئی کھڑا ہے تیر تے کو نہ لگ سی میرے حسین کو لگ سی بی بی آدھی اگر تیر حسین کو لگا میں ماں نہ برسا مرحبا بھلا اشارہ نوکرہ بی بی آدھی اگر تیر حسین کو لگا رومڑا لے ازادارا ماں دی گل سن کے 6 مہینے دے علی گردن چاہیے اپنے قاتل آلے پاسے ویک صغیرہ دے پانی میں مگیا ہے تیرا مجرم میں بے جرم ہی چاہنا مرحبا نوکرہ دار میں تیرا نوکرہ اصغر دے پانی میں منگیا ہے تیرا مجرم میں بے جرم ہی جانا سیدہ دا تو تیر چلا میڈی گردن تے ایہو دل اصغر میں صدقے ہو جاؤں ویروں تھوڑ دیا ساتھ دے سے روڑا لیا حرامی 5ویں دفعہ تیر کمان اس بایا جڑا بندہ زندگی مجلس نہیں ہونا میں سیدہ حسن و حیدی دعوت بھی دے لو 5ویں دفعہ ادھے ہاتھی چونگا تیر زمین تے ڈٹھا جدہ 5ویں دفعہ تیر ڈٹھا ہے ابن سعدہ دے ہون ہاتھ کیوں کام گئی ہون تیر کیوں نہیں مریندا ہون میلادہ میں اصغر دی گردن دا نشانہ لینا صغیر دی گلتے قیمل رسول دا گلہ دے آدھے قیمل بطول دا گلہ دے ظالم دے تیر مار بھاوے رسول لگے ظالم دے تیر مار بھاوے بطول مرحبا بھلا وشالہ اچھا نوکرہ ظالم دے تو تیر مار بھاوے رسول لگے میں صدقے ہو جاؤں جس فین دا بھائی حکم کی دے روڑا لیا حرامی تیر چلایا اصغر ہکن تو بے کن تیزب ہویا کٹھویا پتر حسین ہتھاں تے چایا چلو ہور 17 چھوڑ دے وہاں اپنے ہاتھ نال غریب آپ قبر بنائی اپنے ہاتھ نال حسین پتر دفنایا ہے کر کے رونا لیا پڑھی گئی نماز چل گئیاں 13 زربان لٹیاں گئیاں علی دیاں شریف دیاں 11 محرم دا دن چڑھے ہیں شمارہ دے شہید 72 سر 71 کیوں ہیں ایک سپاہی آدم اکھنا ڈٹھا ہے اوتھے حسین پتر بیٹھا دفنے دہا ظالم دے ہون انجے نہ لبسی جلدی کرو سونے سے آلے مگاؤ آئیو میرا اللہ صدقے ہو جاواں جس وین دا وعدہ کیتا ہے وہ وین کر کے ممبر بھی چھوڑے نا رومڑا لیا ماں ٹبے تے کھڑی دے دی آئی توجہ نہ ہٹاویں ماں ٹبا تے کھڑی دے دی آئی
ایک حرامی نیزہ مارے ہیں، نیزہ کلا نہیں، اصغر بہرہ ہے، شمر دے بچڑے مرے دے صغیر دی لاش اپنے زانوں تے رکھیے، کھبے ہاتھ نال اس اصغر دیاں زلفاں نپیاں، سجے ہاتھ نال اس تلوار ماری، اصغر دا سر تن تو جدا ہویا۔ جتنے امام حسین دے ماتمی بیٹھے ہو، اگلی روایت کوئی میرے زبانی نہیں، کسے ذاکر عالم دے زبانی نہیں، اگلی روایت تیرے چوتھے امام دے زبانی ہے، تیرا چوتھا امام آدھے تریجھی دفعہ پتر کسدا ویک کے اصغر دی ماں بولنا بند کر گئی، سجادہ دن کڑیاں ملیاں، اصغر دی ماں نہ بولی، بن پلانے اٹھ ملے ماں نہ بولی، سجادہ دن حرامی اٹھ پجامے نہ بچے جھن دے رہے ماں نہ بولی، بیمارہ دن کوفے دیاں عورتاں مکانہ تو پتھر مارے ماں نہ بولی، سجادہ دن حلب دا شہر آئے، اصغر دی ماں کھڑوتے اٹھ تو لتھیے، پتر دی سانگ نب کے آدھیے ہون مانگ پاری، او میرا چاند بچڑا